السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ جھڑی اکھ جگراتے گھٹ دی نہیں، سر سجدے اتھرو سٹ دی نہیں۔ اوہ جیڑی اکھ جگراتے گھٹ دی نہیں، سر سجدے اتھرو سٹ دی نہیں۔ اس اکھ نو ذرا سمجھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد محترم سامعین حضرات، میں انشاءاللہ انتہائی مختصر وقت دے اندر چاند ایک باتاں تساں احباب دے سامنے رکھنیاں چاہنا۔ انتہائی توجہ دے نال تشریف رکھنا۔ ممکن ہے میری زبان چو کوئی ایسا جملہ کوئی ایسا کلمہ نکلے جو اللہ میری اور تواڈی نجات دا ذریعہ اور سبب بنا دے، اور ساڑی زندگی دے اندر انقلاب آ جائے۔ نبی علیہ السلام نے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو فرمایا سی
کہ اے علی اگر تیری دعوت نال کسے ایک انسان نو بھی اسلام دی دولت مل جائے تو اے تیرے واسطے سرخ اونٹاں دے ملنے نالوں بہتر ہے۔ تے جے اج دے ساڈے اس پروگرام دے نال کسے ایک بندے دی زندگی دے اندر نکھار آ جائے، اللہ اس نو عقیدہ توحید و سنت عطا فرما دے، تو میں سمجھنا ساڈا پروگرام انشاءاللہ کامیاب بھی ہے اور اللہ دے ہاں انشاءاللہ ساڈی نجات دا سامان بھی بن جائے گا۔ اور میں انہاں خطباء چوں بھی نہیں کہ جڑے سپیکر دے نال انج چمڑ جاندے نے جویں کٹا مجھ نال چمڑ جاندا ہے، تو انشاءاللہ بڑی بامقصد باتاں کرنیاں چاہنا۔ نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت ربیعہ بن قعب اسلمی کہہ دیو رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام دے خدمت گزار نے پاک پیغمبر رات دے وقت بیدار ہوندے نے تو حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام واسطے مسواک دا انتظام کردے نے، آپ دے وضو واسطے پانی دا اہتمام کردے نے۔ ایک دن پاک پیغمبر علیہ السلام نے خوشی دے اندر آ کے فرمایا، اے ربیعہ سوال کر، جو منگے گا میں اپنے رب تو لے دیاں گا۔ حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، اللہ دے محبوب پیغمبر اسألوک مرافقتک فی الجنہ، ربیعہ دی خواہش اے وے کہ اللہ منو جنت دے اندر تواڈی رفاقت اور تواڈا ساتھ نصیب فرما دے۔ کیوں بھئی کڈی وڈی گل ہے، اللہ جنت بھی دے دے تے جنت دے اندر رسول اللہ دا ساتھ بھی دے دے۔ اے تسی نماز پڑھ دے ہو، اپنا مال اللہ دی راہ دے اندر خرچ کر دے ہو، اے رات دے اس وقت مسجد دے اندر جمع ہو، رمضان آ رہا ہے، انشاءاللہ او دے روزے بھی رکھنے نے، نیت کیتی ہے نا ماشاءاللہ، قرآن پاک دی تلاوت بھی کرنی ہے، ذکر و فکر دی مجالس دے اندر شمولیت بھی کرنی ہے، اے ساریاں نیکیاں کرن دا ساڈا مقصد اے وے کہ ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے، اور اللہ ساڈے تے راضی ہو کے اپنی رحمت دے نال ساڈے گناہاں نو معاف کر کے تے جنت عطا کر دے۔ تے او بندہ کتنا خوش نصیب ہے جنوں جنت بھی مل جائے تے جنت دے اندر رسول اللہ دا ساتھ بھی مل جائے صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام نو آندے نے، سونیا میں سوال کرنا، اسألوک مرافقتک فی الجنہ، اگر منوں رب تو کچھ لے کے دینا ہے تے جنت دے اندر اپنی رفاقت لے دیو۔ نبی علیہ السلام فرماندے نے، اے ربیعہ اس تو علاوہ تیری کوئی اور خواہش، کوئی اور تمنا، کوئی دوسری آرزو ہوئے؟ تو حضرت ربیعہ فرماندے نے، ہوا ذاکا، اللہ دے نبی میری ہور خواہش بھی یہ ہوئی ہے کہ اللہ جنت دے اندر تواڈی رفاقت دے دے۔ نبی علیہ السلام فرماندے نے، میں اپنے رب تو سوال کرنا، فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، اے ربیعہ تو کثرت دے نال سجدے کریا کر
اللہ تینوں جنت دے اندر میری رفاقت عطا فرما دیں گے۔ اللہ رب العالمین نے اپنے بندیاں نال کمال محبت دا اظہار کیتا۔ نبی علیہ الصلاۃ والسلام تے اللہ نے 50 نمازاں فرض کیتیاں۔ کتنیاں؟ 50 نمازاں بار بار گئے، اللہ رب العالمین مختصر کردے رہے حتیٰ کہ 5 رہ گئیاں، اور فرمایا سونیا ہیا خمسن وہیا خمسون، تیرے امتی پڑھن گے 5 پر میں اجر انہاں نوں 50 نمازاں دا عطا کرانگا۔ اے مالک دی اپنے بندیاں دے نال کمال درجے دی محبت ہے۔ پڑھ دے 5 تے اللہ اجر 50 نمازاں دا عطا فرماندے نے۔ اور میرے محترم بھائیو، نبی علیہ الصلاۃ والسلام دی اے جو حدیث پاک میں تواڈے سامنے رکھیے، اے دے اندر جو کثرت سجود دا ذکر ہے، اے دے تو مراد فرضی نماز نہیں، فرض تو کر دے وہ تو پڑھنی ہے، اے دے نال اے دے تو مراد اے وے کہ اے دے نال نال سنن اور نوافل دی بھی پابندی کیتی جائے۔ سنتاں تے نفل بھی پڑھیا کرو، کیونکہ اللہ اپنے بندیاں تے اے بھی رحمت فرمائے گا۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ فرمان گے میرے بندے دی نمازاں دیکھو، اللہ جی یہ دی نماز دے اندر کمی ہے، خشوع و خضوع دی بھی کمی ہو سکتی ہے۔ اے کدے اسی اپنے کام کاج دے اندر، زمیندارے دے اندر، دیگر معاملات دے اندر مصروف ہونے ہیں اور نماز دا وقت گزر جاندہ ہے، لیٹ فیٹ ہو جانے ہیں، حالہ ہونا نہیں چاہیے، لیکن پھر بھی بتقاضا بشریت ساڈے تو سستی اور غفلت ہو جاندی ہے۔ تو اللہ رب العالمین فرمان گے فرشتیاں نو انہاں دی نمازاں دیکھو، اللہ جی انہاں دی نماز دے اندر کمی ہے، اجر و ثواب دے اندر، خشوع و خضوع دے اندر، نمازاں دی تعداد دے اندر، رکعات دی تعداد دے اندر۔ اللہ رب العالمین فرمان گے اے میرے فرشتے ہو، مینوں اے میرے بندے اینے پیارے لگ دے نے، جاؤ انہاں دے نفل ویکھو، انہاں دیاں سنتاں ویکھو، انہاں دے فرضاں دی کمی نو سنتاں دے نال پوریاں کر دے، انہاں دے فرضاں دی کمی نو نفلاں سنتاں دے نال پوریاں فرما دے ہو۔ اے اللہ دی رحمت ہے کہ نہیں؟ تے جڑا سنتاں پڑھ دا ہی نہیں، کیوں جی؟ نبی علیہ الصلاۃ والسلام دی ایک اور حدیث سننا، پاک پیغمبر نے فرمایا کہ جیڑا بندہ ایک دن اور رات دی 5 نمازاں دے اندر 12 زائد رکعتاں تے ہمیشگی کردا ہے، اللہ رب العالمین اپنے اس بندے واسطے جنت دے اندر محل تعمیر فرما دیندے۔ 12 زائد رکعتاں، 2 فجر دیاں سنتاں، 4 ظہر دے فرائض تو پہلے دی سنتاں، 2 ظہر دے فرائض تو بعد دیاں سنتاں، 2 مغرب دیاں سنتاں اور 2 عشاء دیاں سنتاں۔ پاک پیغمبر فرماندے نے جڑا انہاں 12 زائد رکعتاں تے ہمیشگی کردا ہے، اللہ اپنے اس بندے دا گھر، بولو نا یار، جنت دے اندر تعمیر فرما دیندے نے۔ اور میرے محترم بھائیو، ایک اور حدیث سن لو، نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا جیڑا بندہ ظہر دے فرائض تو پہلے 4 رکعتاں اور ظہر دے فرائض تو بعد بھی 4 رکعتاں پڑھدا ہے، حرمہ اللہ علی النار، اللہ اپنے بندے تے اینا راضی ہو جاندے نے کہ اللہ جہنم دی اگ نو اپنے اس بندے تے حرام کر دیندے۔ اے میرے مالک دی اپنے بندیاں دے نال کمال درجے دی محبت ہے کہ اللہ رب العالمین بہانے لب دے نے کسے طرح میرے بندے جہنم تو بچ کے تے جنت دے وارث بن جان۔ اللہ اکبر کبیرہ۔ تے ایسے واسطے میں اپنی محبت دا اظہار کرنا چاہنا، اوے جے دل وچ تانگاں لگیاں
विच जन्नत वड़न दियां तू पाल आदतां पंज नमाज़ां पढ़न दियां ए नमाज वाला अमल बड़ा प्यारा ए जे पढ़िए ना नमाज ते नहीं गुजारा ए हुण छड़ दे आदतां हुण छड़ दे आदतां तरक नमाज़ां करन दियां तू पाल आदतां पंज नमाज़ां पढ़न दियां ओए पांच वक्त दा नमाजी बन जा बड़ा फायदा ए उस रब नू कर सजदा जिस कीता पैदा ए उस रब नू कर सजदा जिस कीता पैदा ए हुण छड़ दे गल्लां हुण छड़ दे गल्लां रब दे हुक्म अगे अड़न दियां तू पाल आदतां पंज नमाज़ां पढ़न दियां इस दौर च यारो जेड़ा पक्का नमाजी ए ओ समझ ले रब ओदे उत्ते राजी ए इस दौर च यारो जेड़ा पक्का नमाजी ए ओ समझ ले रब ओदे उत्ते राजी ए बड़ी अच्छियां गड़ियां बड़ी अच्छियां गड़ियां आउण गियां ओदे उत्ते मरण दियां तू पाल आदतां पंज नमाज़ां पढ़न दियां अल्लाह फरमांदे ने वा मय्युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुना उलाइका रफ़ीक़ा जेड़ा अल्लाह ते अल्लाह दे रसूल दी फरमा बरदारी इख्तियार कर लेगा अल्लाह फरमांदे ने कल क़यामत दा दिन होएगा फ़उलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुना उलाइका रफ़ीक़ा अल्लाह कल क़यामत उस खुश नसीब बंदे नू जेड़ा अल्लाह ते अल्लाह दे रसूल दा फरमा बरदार बन जाएगा अल्लाह नबियां दा साथ देणगे सिद्दीकीन दा साथ मिलेगा शुहदा ते सालिहीन दी सफ़ा दे अंदर खड़ा कर दिता जाएगा फरमाया उलाइका हसुना अलै उलाइका अल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुना उलाइका रफ़ीक़ा ते मैं जिस बात की तरफ तवज्जो दिलाना चाहना कि अल्लाह जन्नत भी दे दे ते जन्नत दे अंदर रसूलुल्लाह दा साथ भी दे दे इस तो बड़ी खुशबख्ती दी अलामत क्या हो सकती है पाक पैगंबर ने हजरत रबिया रजी अल्लाह तआला अन्हु नू फरमाया ए रबिया अगर जन्नत चाहना है ते जन्नत दे अंदर मैं मुहम्मद दी रफाकत चाहना है फ़इन्नी अला नफ्सी का बिकथरति सुजूद
دعا میں کر دینا تے تو کسرت سجداں دے نال میرا مددگار بن جا۔ اللہ رب العالمین جنت بھی دے گا، جنت دے اندر میں محمد دی رفاقت بھی دے گا صلی اللہ علیہ وسلم۔ آج دے پروگرام دا پہلا میسج میں تانوں اے دے کے جا رہا ہاں کہ اگر جنت چاہندے ہو تے جنت دے اندر بھی رسول اللہ دا ساتھ چاہندے ہو تے پھر پکے نمازی بن جاؤ، کتاب و سنت دے پیارے دار بن جاؤ، نبی علیہ السلام دے حبدار بن جاؤ، پاک پیغمبر دے اطاعت گزار بن جاؤ۔ اللہ رب العالمین جنت بھی دے گا تے جنت دے اندر رسول اللہ دا ساتھ بھی دے گا۔ دوسری بات نبی علیہ السلام فرماندے نے آنا وکافل الیتیم فی الجنت ہاکذا۔ پاک پیغمبر ایک دن صحابہ نو مخاطب کر کے فرماندے نے کہ اے میرے صحابہ دی جماعت، اگر معاشرے دے اندر کوئی یتیم نظر آ جائے جدا باپ اس دنیا تو رخصت ہو چکے آئے، کیونکہ میرے نبی نے بھی یتیمی دے ایام بیکھے نے، پاک پیغمبر علیہ السلام اجے دنیا تے تشریف نہیں لے آئے، اللہ رب العالمین نے محبتاں کرنے والے باپ دا سایہ پہلو ہی اٹھا لے آئے۔ علم یجد کا یتیمن فآوا، اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فآوا، اسے واسطے تو نبی علیہ السلام کسے یتیم نو ویکھ دے نے میرے نبی دیاں اکھاں پر آؤندیاں نے۔ اے ایک صحابی نے چھوٹی عمر دے بچے نے، انہاں دا باپ ایک غزوے دے اندر شہید ہو گیا ہے تے عید دے آڑائے نبی علیہ السلام نے ویکھیا، بشر انہاں دا نام رضی اللہ تعالی عنہ، اے رو رہے نے۔ نبی علیہ السلام فرماندے نے بیٹا کی گل لے، آج تے عید دا دن نے، خوشی دا دن نے، لوگ تے جناب اچھے اچھے لباس پہن کے مزیدار کھانے پکا کے اپنی اس خوشی دے دن نو اپنی خوشیاں نو دوبالا کر دینے، تو کیوں رو رہے آئے تے اکھاں پر آندیاں نے؟ آندائے سونیا میرا باپ اس دنیا تو رخصت ہو گیا ہے تے جیڑا باپ اس دنیا تو چلا جائے محبتاں کرن والے ماپے نہ رہن، انہاں دیاں خوشیاں کا دیاں۔ نبی علیہ السلام نے اس بچے دی گل سنی ہے، پاک پیغمبر دیاں اکھاں می ڈول پیندیاں نے۔ نبی علیہ السلام نے اس بچے نو اپنے سینے دے نال لگا لیا اور آقا فرماندے نے اے میرے بیٹا کیا تو اس گل نو پسند نہیں کردا کہ محمد تیرا باپ بن جائے اور عائشہ تیری ماں بن جائے؟ صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر دے کول ایک صحابی آئے، نبی علیہ السلام دے کول اپنے دل دی سختیاں دا تذکرہ فرماندے نے، اللہ دے نبی جی میرا دل بڑا سخت ہے، کوئی کتنے تو کتنا بڑا معاملہ بھی ہو جائے میرے دل دے اندر نرمی نہیں آؤندی، میری اکھاں چ آنسو نہیں آؤندے۔ نبی علیہ السلام فرماندے نے اوے دل دی سختیاں دی شکایت کرنے والیا، اگر معاشرے دے اندر کوئی یتیم نظر آئے او دے سر تے ہاتھ تو رکھ دیا کر، اللہ تیرے دل دیاں سختیاں نو نرمیاں دے اندر تبدیل فرما دیں گے۔ نبی علیہ السلام فرماندے نے آنا وکافل الیتیم فی الجنت ہاکذا، اور میرے نبی بھی اس دنیا تے آئے نے تے آپ دے آنے تو پہلے میرے نبی دی ولادت باسعادت تو پہلے آپ دے والد محترم اس دنیا تو رخصت ہو چکے نے۔ پاک پیغمبر نے اجے زندگی دی 6 بہاراں دیکھیاں نے، محبت کرنے والی
ماں بھی اس دنیا تو رخصت ہو جاندی ہے۔ اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ویسے تے میرے نبی سارے جہانہ واسطے ہی رحمت بن کے آئے، اللہ دا قرآن دسدا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ ویسے تے میرا نبی سارے جہانہ واسطے ہی رحمت بن کے آیا ہے، لیکن پاک پیغمبر علیہ السلام نے معاشرے دے کمزور لوگانوں سہارا دین واسطے انہاں دے خصوصی حقوق بیان فرمائے نے۔ پاک پیغمبر فرماندے نے آنا وقافل الیتیم فی الجنت ہاکذا، اے میرے صحابہ جڑا بندہ کسے یتیم دی کفالت کردائے اللہ رب العالمین اس نو میرے نال جنت دے اندر ایویں اکٹھیاں فرما دے گا جیویں اے دو انگلاں قریب قریب نے۔ آنا وقافل الیتیم فی الجنت ہاکذا ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ نبی علیہ السلام دیاں دو حدیثاں میں تواڈے سامنے بیان کیتیاں نے کہ جڑا بندہ فرائض دے نال نال نوافل دی بھی پابندی کردائے اللہ جنت بھی دے گا، جنت دے اندر رسول اللہ دا ساتھ بھی دے گا۔ اور او بندہ جنہوں اللہ رب العالمین کسے یتیم دی کفالت کرنے دا موقع دے دے، او کسے یتیم بچے دے نال محبتاں کردائے، او دی تعلیم و تربیت دا اہتمام کردائے، پاک پیغمبر فرماندے نے اللہ اس نو بھی جنت دے اندر میرا ساتھ نصیب فرما دیں گے۔ تیسری بات نبی علیہ السلام فرماندے نے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا وہوا وزم اصابعہ۔ نبی علیہ السلام فرماندے نے جدے کر دے اندر دو بیٹیاں پیدا ہو گئیاں اور انہیں اپنی بیٹیاں دی اچھی تربیت کیتی ہے، انہاں دی تعلیم و تربیت دا اہتمام کیتا ہے، فرمایا کہ کل قیامت دا دن ہوئے گا میں اور او بندہ ایویں قریب قریب ہوواں گے جویں اے دو انگلاں قریب قریب نے۔ من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ واہو آنا واہو وزم اصابعہ۔ اے بیٹیاں بھی اللہ دی نعمت نے، بیٹے بھی اللہ دی، بیٹے بھی اللہ دی عطا نے تے بیٹیاں بھی للہ ما فی السماوات وما فی الارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ اللہ فرماندے نے آسمان و زمین دے اندر جو کچھ بھی ہے اے سارے دا سارا
اللہ دائے یخلق ما یشاء او اللہ جو چاہتا ہے پیدا کردہ ہے یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور او جنوں چاہتا ہے بیٹیاں دے دیندا ہے تے جنوں چاہتا ہے بیٹے دے دیندا ہے او مالک چاہے تے اپنے نبی شعیب نو بیٹیاں دے دوے او مالک چاہے تے جناب بڑھاپے آ جان بال سفید ہو جان جسم کمزور ہو جان اللہ اپنے نبیاں نو کچھ بھی نہ دے وے اللہ اکبر کبیرہ فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اور میرے ویرو ایتھے میں ایک دعوت فکر بھی دینا چاہنا ساڑے معاشرے دے اندر اے چیز ویکھنے نو مل دیئے اگر کسے دی شادی نو 2-4 سال گزر جان اور اللہ اولاد دی نعمت نہ دین تے اے اولاد واسطے جناب اللہ دے نال شرک کرن واسطے بھی آمادہ ہو جاندا ہے نا میرے ویرا اس مالک دے کولوں منگیا کر جدے تو اللہ دے نبی منگ دے رہے اس مالک دے سامنے اپنا دامن پھیلایا کر جس مالک دے کولوں اللہ دے نبی مانگ دے رہے او مالک تے خود اعلان کر دائے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوہے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ او مالک تے آپ اعلان کردائے ہے کوئی میرا مانگت ہے کوئی میرے تو منگن والا بلکہ اے دنیا دا قانون ہے اسی کسے بندے دے سامنے دستے دراز کریے اللہ ایسی نوبت کسے تے نہ لے آئے اور یارو اسی لوگاں تو منگیے لوگ ناراض ہو جاندے نے تے اللہ فرماندے نے میرے بندے ہو تسی میرے تو نہ منگو تے میں پھر ناراض ہو جانا اللہ اکبر کبیرہ او مالک تے اعلان کر رہے آئے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ تے آپ آسمانے دنیا تے آکے اعلان فرماندے نے او میرے مانگ تو میرے تو منگو میں تواڈیاں چولیاں نو اپنی رحمت نال پر دیاں اے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوہے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ اور میرے ملن نو لگدا کرایا نہیں کتے سخی سرور جان دی داتا دربار جان دی اور کتے بھی جان دی لوڑ کوئی نہیں کمڑیا وضو کریا کر 2 رکعتاں پڑھیا کر تے اپنے رب نال ڈائریکٹ کال ملایا کر جیدہ نیٹ ورک بھی بیزی نہیں ہوندا او مالک ہر ویلے ہر کسے دی ہر زبان دے اندر سندا ویے تے مندا ویے سندا ویے تے اور میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں پہرے دار بھی کوئی
بٹھایا نہیں، کہو لا الہ الا اللہ۔ نبی علیہ السلام فرماندے نے جنوں اللہ رب العالمین بیٹیاں عطا کر دے اور او بیٹیاں دی کفالت کر دائے، انہاں دی تربیت انہاں دی تعلیم دا بڑا خیال رکھ دائے۔ اور میں نہ ایک جگہ تے لکھیا ہویا پڑھیا آندا ہے مرد پڑھا تو فرد پڑھا، عورت پڑھی تو کنبہ پڑھا۔ کی لکھیا ہے؟ مرد پڑھا تو فرد پڑھا، عورت پڑھی تو کنبہ پڑھا۔ ساڈے معاشرے دے اندر اے حکم ہے کہ اسی بیٹے دی تعلیم واسطے اپنا رقبہ بھی بیچ دینا پہ جائے تے بیچ دینے کہ اسی اپنے بچے نو اعلیٰ تو اعلیٰ تعلیم دلانی ہے، اور بیٹی نو اسی مڈل میٹرک تو بعد سکول نہیں جان دیندے، مدرسے نہیں جان دیندے، اسی آنے کہ کوئی نہیں اینو امور خانہ داری دی تعلیم دیو، اینو سلائی کڑھائی دا سکھاؤ۔ اور یارو اس بیٹی نے اس بہن نے کل نو ماں بڑھنا ہے، اگر اے پڑھی لکھی ہوئے گی تو اپنے بچیاں دی صحیح تربیت کرے گی، انہاں نو عقیدہ توحید دسے گی، انہاں نو نماز دے احکام دسے گی۔ اگر اے آپ شریعت دی تعلیم تو نہ واقف ہوئے گی تے پھر اے بچیاں نو دین کیویں دس سکدی ہے؟ کیوں جی؟ اللہ دی قسم ہے اے سفید داڑیاں والے ساڈے بزرگ انہاں تو پوچھ لو، ایک وقت سی کہ سانو احکام اسلام دا آغاز دے اندر ماں دی گود چوہی دس دیتا جاندہ سی، اور جدو بچہ بولنا شروع کردہ سی نا تے اودو ہی ماما آندیاں سی پتر پڑھ لا الہ الا اللہ۔ تے آج جس وقت بچہ بولنا شروع کردہ ہے او کوئی انگلش دا لفظ بول لے، انگلش دا جملہ بول لے تے اے معاشرے چ لوگاں نو دستے پھر دینے ساڑھے پتر نے آج بھئی فلاں گل کیتی ہے۔ تے یار اس بچے دے بھی کیا کہنے تے اونا دے والدین دی تربیت دے بھی کیا کہنے جنہاں اپنے بچے نو پہلا بولی لا الہ الا اللہ دا سکھایا ہے۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا، جیڑا پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ پالی بیٹیاں دی کیتی شادی انہوں آگ تھی ملی آزادی کیا دیو سبحان اللہ۔ پالی بیٹیاں دی کیتی شادی انہوں آگ تھی ملی آزادی کیتی بدر منیر منادی
सोना कुल जग नू समझा गया। दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। आखिरी गल ते मेरा सलाम है। नबी अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने पाक पैगंबर अलैहिस्सलाम दा एक यार आया, चेहरे ते उदासी ते परेशानी नजर आ रही है। नबी अलैहिस्सलातु वस्सलाम पुछदे ने ओ यारा की गल है अज परेशान परेशान नजर पिया आउना है। आंदा है सोनिया मैं अपने बीवी बच्चियां दे अंदर अपने घर वालियां दे अंदर सा, अचानक इदा ज़ुकिर तो मौती व मौता का, अचानक मैनू अपनी ते तुहाडी मौत दा वेला याद आ गया कि एक दिन आना है मैं भी इस दुनिया तो जाना है। सोनिया तुसी भी हमेशा हमेशा वास्ते नहीं आए। कुल्लो मन अलैहा फ़ान व यबका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम। कुल्लो शैइन हालिकुन इल्ला वजहहु कुल्लो नफ्सिन ज़ाइक़ातुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामा फ़मन ज़ुहज़िहा अनिन नार व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहिर रुसुल अफ़ा इम्माता औ कुतिलन क़लबतुम अला आक़ाबिकुम व मय्यल क़लिब अला आक़िबैहि फ़लन यज़ुर्रल्लाह शैया व सयजज़िल्लाहु शाकिरीन। सोनिया अचानक मैनू अपनी ते तुहाडी मौत दा वेला याद आ गया। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने ए मेरे सहाबी इहदे विच परेशान होण वाली केड़ी गल है। अल्लाह दे नबी जी परेशानी इस गल दी है ए दुनिया ते कोई गम आउंदा है तकलीफ आउंदी है। सोनिया असीं तुहाडा दीदार कर लैने आ अल्लाह साडे गम भुला दिंदे ने। तुहानू वेख लैने आ साडियां परेशानियां मुक जांदियां ने। परेशानी इस गल दी है कि कल जन्नत दे अंदर तुसी ते आला इल्लीयीन दे अंदर होवोगे, तुसी ते नबियां दे नाल आला मुकाम दे अंदर होवोगे। अगर असां जन्नत चले भी गए पता नहीं उथे तुहाडा दीदार भी होएगा कि नहीं होएगा। अल्लाह दे नबी जी परेशानी इस गल दी है सानू ते उस जन्नत विच भी सवाद नहीं आना जेड़ा सवाद तुहाडा चेहरा देख के आउंदा है। नबी अलैहिस्सलातु वस्सलाम अपने यार दियां गल्लां सुनदे ने। अजे कोई जवाब नहीं दिता। आसमान वाले रब ने कुरान बना के उतार दिता। फरमाया व मय्युत इल्लाह वर रसूल फ़उलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन व हसुना उलाइका रफ़ीक़ा।
سونیا اپنے یار نو دس دیو بلکہ قیامت تک آن والے لوگاں نو دس دیو جیڑا بھی اللہ تے اللہ دے رسول دا فرما بردار بن جائے گا اللہ اس نو جنت دے اندر بھی نبیاں دا ساتھ نصیب فرما دین گے۔ ایک اور آیا آکے آندہ اللہ دے پاک پیغمبر جی مت الساعہ مینوں اے دسو قیامت کدوں قائم ہوے گی۔ پاک پیغمبر فرماندے نے میں تیرے سوال دا جواب دینا پہلے تو ایک میرے سوال دا جواب دے ما عادت لہا قیامت دے متعلق پوچھنا ہے کہ قیامت کدوں قائم ہوے گی اے دس تو قیامت واسطے تیاری کی کیتی ہے۔ ما عادت لہا قیامت واسطے تیری تیاری کیے۔ کہن لگا اللہ دے پاک پیغمبر جی میں کوئی بہت زیادہ نمازاں پڑھن والا تو نہیں صرف فرضی نمازاں پڑھنا بہت زیادہ صدقہ خیرات کرن والا تو نہیں صرف فرضی صدقہ خیرات کرن والا۔ اللہ دے پاک پیغمبر جی ایک پاسیوں میری تیاری مکمل ہے احب اللہ و رسول میں اللہ تے اللہ دے رسول نال محبت کرن والا ہاں۔ پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابی گل سن لے تسی بھی توجہ کرے آجے۔ پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا انت من احببتا اور جدے نال محبت کرنا ہے اللہ جنت بھی او دے نال ہی کھڑا کر دے گا۔ جدے نال محبت کرنا ہے اللہ جنت دے اندر او دی رفاقت بھی دے دے گا۔ انتا ما من احببتا اور میرے ویرو توانو منو بھی پاک پیغمبر دے نال بڑی محبت ہے جے کہ نہیں؟ نبی علیہ السلام دی ناموس دی گل آ جائے اسی آنے ساڑی جان جان دیئے تے چلی جائے اے بچے قربان ہندے نے تے ہو جان مال قربان ہندائے تے ہو جائے لیکن نبی دے گستاخ نو جینے دا حق نہیں دیتا جا سکدا۔ اللہ اکبر اے ساڑی محبت دا اظہار ہے اے ساڑی محبت دا پیمانہ ہے اے ساڑی محبت دی کسوٹی لیکن میرے ویرو سچا محب ہوئے نبی علیہ السلام فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ۔ فرمایا جن نے میری سنت دے نال محبت کی تھی اس بندے نے میں محمد دے نال محبت کی تھی صلی اللہ علیہ وسلم اور جن نے میرے نال محبت کی تھی کانا معی فی الجنہ۔ پاک پیغمبر فرماندے نے اللہ انہوں میرے نالی جنت دا داخلہ نصیب فرمان گے۔ اوے آقا دیاں جن نے اپنائیاں سنتا او جنتاں چ آقا جی دے نال ہوئے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتا او جنتاں چ آقا جی دے نال ہوئے گا۔ ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ آ سنت رسول نال پیار کریے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کریے۔ آ سنت رسول نال پیار کریے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کریے۔ کوثر دا جام ملے تینو پیننو پلان والا آمینہ دلال ہوئے گا۔
آقا دیاں جننے اپنائیاں سنتا او جنتاں چ آقا جی دے نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا آقا جد سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے آقا جد سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے آقا دی سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا آقا دیاں جننے اپنائیاں سنتا او جنتاں چ آقا جی دے نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا